السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ قال النبي صلى الله عليه وسلم أفضل بعد الأنبياء أبو بكر قال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ۔ جس بندے درود نہیں پڑھنا اتھے بہن دا کوئی فائدہ نہیں، ثواب دی بجائے چولی چ گناہ لے کے جاؤ گے۔ اللہ دی رضا واسطے تھوڑا تھوڑا قریب تشریف لے کے آؤ۔ جڑا نبی دے یاراں دا نوکر ہے تھوڑا تھوڑا اپنی جگہ چھڑ کے تھوڑا تھوڑا اگے تشریف لے کے آؤ۔ ادھر بھی اے پورے شہر دے بال کٹھے کر کے سامنے بہا چھڑے نے۔ اے جوان دور نے جی، دوان پہنچ تو دور نے۔ میں آکھیا جڑا نبی دے یاراں دا نوکر ہے، نبی دے گھر والیاں دا نوکر ہے، تھوڑا تھوڑا اگے آ جاؤ۔ بھابیاں نوں ویسے تنگ تے کرنا نہیں چاہیے، غیر مناسب بات ہے، پر تھوڑا جا اگے ہونا پینا بھائی تھانوں۔
ہاں آ جڑے باہر ساتھی کھلوتے نے یہ بھی تواڈے بھرا نے تانوں کہہ رہا واں اگے ہو تھوڑا تھوڑا آ جاؤ اوے آ جاؤ اللہ دا واسطہ جی آ جاؤ خدا دا نہ آ جاؤ پیراں نوں ہتھ لوا لو آ جاؤ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہے صحابہ اگر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ جڑا صدیق نو پہلا مند ہے بزرگاں نو چھٹیے جوانو غیرت نہ سجا چوکے ایک بری کہو سبحان اللہ او دیاڑی چ 3 واری جھوٹ بولدا شرماندہ نہیں تسی سچ بول دے شرماندے ہو محبت دے نال جڑا صدیق نو پہلا مند ہے شہدا پتر سجا چوکے غیرت نہ کبھی سبحان اللہ اس قوم کو بیدار تو ہو لینے دو ہر شخص پکارے گا ہمارے ہے صحابہ لو جی جن دے دل وچ نبی دے یاراں دا پیار ہے صرف وہ بولے تے بولنا جے ثواب سمجھ کے وہ پونکدا ہے ثواب سمجھ کے تو ذکر کرنا ہے ثواب سمجھ کے جی اللہ واسطے آئے ہیں تے اللہ واسطے بول کیوں جی اسی کندے واسطے آئے ہیں اسی بولو تے اللہ واسطے بولنا بھی پینا ہے انج نہ بوو جی میں اسی اللہ تے سان چڑھنا ہے نا اے ان دا شکر ادا کریں جا کے 2 نفل پڑھ کے بھی اللہ تینوں اپنے گھر وچ بہن دی توفیق دیتی ہے ہاں ورنہ کجران کے صرف اسی مسلمان نہیں ہاں سارا شہر ہی مسلمانہ دے پر لا حول ولا قوت الا باللہ جنہوں اللہ بلاوے انہوں شکر ادا کرنا چاہیے دے پر اسی آنے اللہ دے سان چاڑن انج نہیں بعد با نصیب اصحاب پیغمبر واسطے بولنا پینے آج صدیہ جے پہتو اگاں تو پھر ویکھی جائے گی ہاں جی جنہوں اللہ زبان دیتی ہے نبی دے یاراں واسطے چلانی ہے انشاءاللہ ہاں لوکاں واسطے چلا چلا ویکھ لئیے نہ دنیا نہ آخرت انشاءاللہ نبی دے یاراں واسطے بولیں گا اللہ تیری دنیا بھی بنائے گا تیری آخرت بھی بنائے گا سجا چوکے صرف وہ بولے جڑا شہدہ پتر ہے تسی کہنے صحابہ ہر شخص پکارے گا ہمارے ہے خوشکی والی کوئی جگہ نہیں پائی ساڑے چ ہاں تہاڈی خاموشی نے انہاں دا پٹا ڈھیلا کیتا ہے اج میں فیس بک تے خدا دی قسمیں پوسٹاں ویکھیاں نے تے اللہ کو دعا کیتی ہے کہ یا اللہ ساڑے حال تے رحمت فرما دے ہاں تے تسی ایتھے آ کے ویکھیا کرو بس 4 چویڑا تے گسا کریا کرو مولویاں تے ویکھ کے یہ بلاندے کیوں نے نا تسی بولنا انشاءاللہ تسی بولو گے تے اللہ دی رحمت دے نال انہاں دے پونکن دی آواز بھی اچھی بول آواز بھی اسی صحابہ دا ذکر ہی نہ کر جانے بے کسے دے بکواس کرن دی آواز آ سکتی انشاءاللہ ہر شخص پکارے گا ہمارے ہیں جن دی لکڑ دی بائیں تھلے رکھو میں خیشہ دا پتر غیرت نہ بولے ہر شخص پکارے گا ہمارے ہیں
ہر شخص پکارے گا ہمارے ہیں صحابہ سارے یار حضور دے سونے نے یار غار دینا کیا باتاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے تیرے پیار دینا کیا باتاں نے کوئی گھومے چار چھپیرے مدنی دے کتے دشمن وار نہ کر دے وے پھر کیوں نہ آکھاں میں لوگوں پیری دار دینا کیا بتانے ابو بکر نو پہلا منن والا سجا چوکے سینے دا زور لا کے کہو سبحان اللہ کیونکہ نبیوں کے بعد بندوں میں افضل ترین ہے نبیوں کے بعد 22 جمادی الثانی یوم وفات امیر المومنین سسر رسول مسلمانہ دے پہلے خلیفہ کنہ دے پہلے خلیفہ جی اچھی بولیو کنہ دے مسلمانہ دے پہلے خلیفہ سیدنا ابو بکر صدیق دی وفات ہے اس مناسبت نال چند گزارشات آپ احباب نال کرنیاں نے اللہ جڑا نبی دے یارہ واسطے بولے خواب اندر ابو بکر عمر عثمان و علی دا دیدار کروا دیں نبیوں کے بعد بندوں میں افضل ترین ہے سلطان کائنات کا وہ جانشین ہے وہ یار غار بھی ہے رفیق مزار بھی وہ یار غار بھی ہے رفیق مزار بھی فیضان اس کی ذات وفا کی امین ہے ہجرت کی رات ہی نہ صرف ہم سفر رہے صدیق ہماری کعب نبی عمر بھر رہے ایسا نہیں کہ صرف رہے زندگی میں ساتھ اب بھی وہ ان کے ساتھ ہے مد نظر رہے اور جنہیں مدینے جانے ایک واری محبت نہ دوے ہاتھ چوکے کہو سبحان اللہ بڑے لوکاں پیار دے دعوے کیتے صدیق دا پیار کمالے لوگو یارے غار والی وہ لوکی دین دے راسن مثالی تے پیاں دھما صدیق دے پیار دیاں دیتا گھر دا سارا مالے ہے پختہ کتنا سنگت دا اوہ سنتا آج بھی رسول دنالے پہلا نمبر صدیق اکبر دا سبحان اللہ چولانہ انتظام ہے پر اجے لیٹے محبت نہ کہو سبحان اللہ پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق دی پاک صداقت تے جڑا انگل اٹھاوے لانتیے تسی کہنے لانتیے کیے اچھی بول کیے عمران خان دیاں لڑائیاں لڑن والے نواز شریف واسطے بولن والے عائشہ دے بابے واسطے بول جڑا صدیق دا دشمن ہے وہ کون ہے صدیق دی پاک صداقت تے جڑا انگل اٹھاوے لانتیے فاروق دی پاک عدالت تے زبان چلاوے لانتیے عثمان دی پاک سخاوت دا انکار کراوے لانتیے حیدر دی پاک شجاعت تے جڑا ضرب لگاوے لانتیے اصحاب دا دشمن متھے تے محراب سجاوے
لعنتی عثمان دی پاک شہادت تے جڑا عید مناوے جڑا نبی دے دورے دماد نال پیار کر دے خیرت نہ کھپا چوکے ضرور لعنت بھیجے گا عثمان دی پاک شہادت تے جڑا عید مناوے جڑا عید مناوے اور جڑا عید مناوے لعنتی پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی نے دسا چھوڑ آئی کہ صدیق ہے میرا بھائی اور صدیق ہے میرا بھائی اور نہیں ساٹھ بیچ لڑائی فیصلہ خود علی نے سنا چھوڑ آئی کی کہ پہلا نمبر صدیق اکبر دا نعرہ تکبیر گلی گلی نگر نگر لو جی جندہ ایمان ہے کہ ابو بکر پہلا ہے اور بغیر دلیل تو تحقیق تو تاخیر تو نبی دی سب تو پہلے تصدیق کرنے والا پہلا ہے او سجا چوکے کوے گا سیندہ لوگ زور لا کے ابو بکر گونگیاں نو چھٹی ہے تے بزرگاں نو بھی چھٹی ہے چٹے والا دا حیا اللہ کر دے جوانا بوڑ جے عشاء دے بابے واسطے نہیں بولنا تے اللہ دی قسم تیری زبان دا فائدہ کوئی نہیں سجا چوکے گلی گلی نگر نگر اجے بھی نہیں گلی گلی نگر نگر لٹایا جس نے اپنا گھر انہیں کار لٹایا تو بولن واسطے بھی تیار نہیں بولنا پڑے ہے مصطفیٰ دا ہم سفر ہے چنچے جس کے عرش پر لگے گا نعرہ فرش پر گلی گلی نگر نگر خلیفہ بلا فصل کیونکہ پہلا نمبر صدیق اکبر دا میرا فیصلہ نہیں بھی اللہ دا فیصلہ ہے بس سابقون الاولون بنان والا ابو بکر نو اللہ ہے اذ یقول لصاحبی ہی اشان بیان کرنے والا والذین معہو پہلا بنان والا ابو بکر نو کون ہے جی پھر بول کون ہے انعم اللہ علیہم من النبیین والصدیقین نبیاں تو بعد جڑا پہلا ہے ان دا نا کیے کچھ بول نا کیے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل میری اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے آپ دا نام پاک سن کے جڑا درود نہیں پڑھدا احادیث دی روشنی اندر ایسا بندہ ملعون ہے بخیل ہے کنجوس ہے ایسے بندے دی دنیا اور آخرت برباد جن دے سامنے فاطمہ دے بابا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آیا تے اس نے آپ دے درود نہ پڑھیا ایک مرتبہ درود پڑھیا اللہ 10 رحمتاں 10 نیکیاں 10 گناہ معاف
اور جنت دے اندر اللہ رب العزت 10 درجات بلند کر دینے، 10 رحمتاں دا نزول کر دینے۔ محمد رسول اللہ صلی اللہ اسی ہے درود والے ہاں، مشہور برود والے ہاں، اصل درود والے اللہ دی عزت دی قسم اسی ہاں، اصلی درود والے۔ اہل حدیث دا عقیدہ ہے جس نماز وچ نبی تے درود نہیں اللہ وہ نماز قبول کردا، تے سانو برود کہن والے کہندے نے پڑھ لو تے ٹھیک ہے، نہ پڑھو تو پھر بھی، پر ساڈے نزدیک جس نماز وچ نبی پاک تے درود نہیں، تے درود بھی ہو جڑا میڈ ان مدینہ ہے، میڈ ان چائنا یا فیصلہ آباد نہیں، درود ابراہیمی۔ اللہ نماز قبول کردا؟ اچھی بول سونے اللہ نماز قبول کردا؟ اچھا بھی کندہ کندہ دل کردہ قیامت نو فاطمہ دا بابا میری سفارش کر دے ترا سجا چوکے زیارت کروائیو ماشاءاللہ، سارے دا کردہ ہے۔ اللہ دے نبی فرما دے نے جڑا صبح اور شام 10 مرتبہ میرے تے درود پڑے، میں اللہ دا سچا نبی وعدہ کرنا قیامت والے دن ان دی شفاعت کر دیاں گا، کہو سبحان اللہ۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی، اور جنم پہلے ہی بنائی جاندے ہو، پہلے جنت ہے انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ، تے پہلے بھی جنت ہے تے ساری آخری بھی جنت ہے انشاءاللہ، کیوں جی وعدہ کر دے ہو انشاءاللہ؟ درود ابراہیمی پڑھیں تے سونے تے سواگ ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اے بھی مکمل درود ہے، اللہم صلی وسلم علی نبینا محمد، اے بھی مسنون درود ہے۔ نہیں یہ پڑھ سکتا تے صلی اللہ علیہ وآلہ، کنا کہ ٹائم لگے گا پڑھن تے یار؟ منٹ 2 منٹ، تے انشاءاللہ وما ینطق عن الہوا ان ہوا الا، جڑا وحی تو بغیر بولدا ہی نہیں ان دا سچا وعدہ ہے کہ انشاءاللہ شفاعت کروں گا۔ ہاں جی کیڑا کیڑا وعدہ کر دے ذرا زیارت کرو، پہلے میں انشاءاللہ، پڑھو گے انشاءاللہ؟ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے محترم و مکرم بڑے بھائی حضرت مولانا قاری محمد حسن معاویہ حافظہ اللہ تعالی، اور اس مسجد امام و خطیب قاری محمد عثمان طاہر صاحب حافظہ اللہ تعالی، اور میرے محترم بھائی محمد عباس صاحب جنہ دی وساطت نال اللہ کریم نے ایک مرتبہ پھر آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے۔ سونڈ والے پائی، مووی والے پائی، آپ احباب علماء دا بیان کرنا اور پردے اندر معززات دا بیٹھ کے سننا، اللہ اپنی بارگاہ وچ قبول کر کے اللہ زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہوں معاف فرما دے۔ میرے ذمہ میرے محترم بھائیاں موضوع لگائے عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ، اور خاص طور تے امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خصوصیات اور آپ دیاں او انفرادی حسیتاں، انفرادی شانہ، منفرد مقامات جڑے اللہ نے ابو بکر تو علاوہ کسی ہور نو دیتے، اچھی بول، انہاں چو سب تو بڑا انفرادی تے منفرد اعزاز وے کہ ابو بکر او وے جنہیں بغیر دلیل تو، بغیر تحقیق تو، بغیر تعویل تو اور بغیر تاخیر تو نبی دا کلمہ پڑھے ہے، اچھی کو وہ سبحان اللہ۔ اے حضرت ابو بکر دی انفرادی حیثیت ہے۔ اللہ دے نبی نے آکھیا میں نبی ہاں جی سونے نبی ہو، میں آخری نبی ہاں جی آخری نبی ہو، میں رسول ہاں جی میں تسی آخری رسول ہو، میں خاتم النبیین، نبوت دا تاج میرے سر تے جی سونے ہاں۔ اور ابو بکر دی ایک منفرد حیثیت آج بھی 1500 سال گزرن تو بعد واقعہ معراج دماغ اندر نہیں آندا بھی 4000 سال دا سفر ہے صرف آسمانہ دا،
ایک مہینے دی مسافت، بیت اللہ تو بیت المقدس، نبیاں دی امامت، ستاں آسماناں دی سیر، نبیاں نال ملاقات، اللہ نال گلاں، مومنہ واسطے 3 تحفے، ابراہیم دا امت نو سلام تے پیغام، سدرۃ المنتہا تے جبریل دا رکنا، جہنم دا مشاہدہ، جنت دے اندر عمر دا محل ویکھنا، بلال دے قدماں دی آہٹ سننا، جنت دی سیر، اور واپسی تے سیدنا جبریل دا یہ کہنا کہ اللہ دے نبی جو کچھ ویکھ کے چلے ہو اے تھلے جا کے اپنی امت نو دسنا نہیں ہے۔ آمینہ دے لال پریشان ہو گئے، جبریل اے اگے مینوں مجنوں دیوانہ جادوگر تے ساحر کہندے نے، 1000 سال دا سفر، زمین تو پہلے آسمان دا فاصلہ 500 سال دے، 3500 سال اوپر سمندر ہے، اللہ دی شان شیان، برف دا سمندر، ان دی مسافت 500 سال دی ہے، اوپر کرسی ہے، پھر اوپر اللہ دا عرش ہے، الرحمن علی العرش استوی۔ کائنات والو آج بھی اے دماغ وچ گل آن نو تیار، اچھی بول نہیں، پر جدو قرآن نازل ہویا اللہ دی قسم بغیر تعویل تو سب تو پہلے معراج دی تصدیق کرنے والا عائشہ دا بابا ابو بکر صدیق ہے، کہ سبحان اللہ۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ کہو سبحان اللہ، اور جنہوں نے سمجھ آئیے پھر کہو سبحان اللہ۔ اتھے اللہ خود کہہ رہے ہیں سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ پاک او ذات جڑی راتوں رات دے کنے قصے چ اللہ سونیا گھنٹے چ فرمایا نہ، منٹ نہ، اللہ ایک لمحہ فرمایا جڑا انسانی دماغ وچ نہیں آ سکدا۔ اپنے محبوب نو جسمانی معراج کروان والا کون ہے؟ اللہ نے بولیو میں گل شروع کراں، کون ہے؟ پھر محبت نہ بولیو، کون ہے؟ اللہ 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 میں قربان جاواں۔ اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ چند منٹ میری طرف توجہ کرے ہو، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، رب کائنات دا قرآن آ گیا۔ پاک او ذات جڑی راتوں رات بیت اللہ تو بیت المقدس لے گئی ہے، سدا سمانہ دی سیر تے لے گئی ہے، نبیاں نال ملاقات کروا دیتی ہے، اللہ نال گلاں کر کے آ گئے نے۔ سورۃ البقرہ دی آخری 2 آیات اللہ دی توحید والیاں واسطے جنت دا پیغام تے نمازاں دا تحفہ لے کے آ گئے نے۔ مسلمانوں رستے دے اندر حضرت جبریل نے میرے نبی نو آکھیا، اللہ دے نبی سارا واقعہ بیان کرنے، میرے نبی علیہ السلام پریشان ہو گئے۔ فرماندے نے جبریل جی محبوب رب جلیل حکم ہوئے، فرمایا جبریل کون منے گا، کون منے گا، کون منے گا، اے معراج والی گل کون منے گا؟ حضرت جبریل فرماندے نے سونیا کوئی منے تے پاوے نہ منے، عائشہ دا بابا صدیق منے گا۔ آئیے ذرا قرآن کیجئے، اللہ دا قرآن سماعت کیجئے۔ میں سورۃ الفاتحہ پڑھا، ابو بکر دا ذکر نظر آندے،
سورۃ البقرہ پڑھا ابو بکر دا ذکر نظر آندے اللہ دی قسم الف لام میم دی الف تو لے کے الحمدللہ دی الف تو لے کے والناس دی سین تک پورا قرآن نبی دے یارہ دی شان اندر پڑھے 800 تو زیادہ آیات اللہ نے صحابہ پیغمبر دی عظمت اندر نازل فرمایا تے گجرانوالا دے رہنے والوں مسلمانوں اللہ بھی قسم میرا کی مان ہر آیت مصداق وچ ابو بکر پہلا اچھی بولی ابو بکر پہلا نظر آئے گا اللہ فرماندے نے صراط الذین انعمت علیہم انہاں لوکاں دی راہ جنہاں تے اللہ دا کی نام ہویا اصحاب پیغمبر دا ذکر تسی کہنا کیویں انعام کنہاں تے ہویا اللہ فرماندے نے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ دا کی نام نبیاں تے ہویا اوے گجرانوالا دے رہنے والوں غیور مسلمانوں اللہ دا واسطہ جے میرے نال رل کے بولو اللہ دا کی نام نبیاں تے ہویا اچھی بولو کنہ تے ہویا نہیں بولے کنہ تے ہویا اللہ جڑا اچھی بولے جنت اندر نبیاں دا ساتھ ہی دیوی محبت نہ بولو فرشتے لکھ رہے نے کنہ تے ہویا اللہ دی قسمیں پہلے نبیاں تے ہویا نبی آدم تے اللہ دا کی نام ہویا نبی نوح تے اللہ دا کی نام ہویا ابراہیم تے اللہ دا کی نام ہویا اسماعیل تے اللہ دا کی نام ہویا اسحاق تے اللہ دا کی نام ہویا یعقوب تے اللہ دا کی نام ہویا یوسف تے اللہ دا کی نام ہویا ادریس تے اللہ دا کی نام ہویا شعیب تے اللہ دا کی نام ہویا الیاس تے اللہ دا کی نام ہویا موسیٰ تے عیسیٰ تے اللہ دا کی نام ہویا سلیمان تے اللہ دا کی نام ہویا لوط تے اللہ دا کی نام ہویا ہارون تے اللہ دا کی نام ہویا سب تو بڑھ کے فاطمہ دے بابے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا کی نام ہویا اللہ سونے نبیاں دا پتہ چل گئے اے صدیق کون اللہ دے نے پڑھ قرآن تینوں پتہ چلے انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ صدیق کون شہید کون صالحین کون پروایا پہلے صدیق دا تعارف کر لو والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون یا راشیہ مفسر لکھ دینے اس تو مراد ہے شہدہ بابا ابو بکر ہر سنی عالم دین نے لکھے اے صدیق تو مراد ابو بکر یعنی سچ لے کے آن والا فاطمہ دا بابا سچ دی تصدیق کرن والا عائشہ دا بابا سبحان اللہ سبحان اللہ ہائے ہائے تاڑے دیوی سبحان اللہ جنی تو آنو پریکٹس کراتی ہے تو آنو چاہیے دا 2-3 دن سو ہی نا تسی اجے بھی ٹلے ہو سچ لے کے آن والا فاطمہ دا بابا سچ دی تصدیق کرن والا عائشہ دا بابا خدا دی قسم اللہ نو ملنا ہی تے فاطمہ دے بابے نو ملنا پینے تے فاطمہ دا بابا اس وقت تک مل ہی نہیں سکدا جب تک عائشہ دے بابے نو نہیں ملیں گا کہ وہ سبحان اللہ جی ہاں اللہ دا پتہ دے گا فاطمہ دا بابا تے فاطمہ دے بابے دا پتہ دے گا عائشہ دا بابا دروازہ ملنا پینے ورنہ ساری زندگی ادھر ادھر گھومدا رہے گا تکے کھاندا رہے گا صدیق دا بوا لبڑا پینے صدیق دا بوا عمر دسے گا عمر دا بوا عثمان دسے گا تے عثمان دا بوا تینوں نبی دا دماد علی دسے گا اچھی کہ سبحان اللہ اوہ تے سبحان اللہ بان دیجے رب دیو ملنگو سجا چوکے کو سبحان اللہ
اللہ فرماندے نے کَنَّغَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اصحاب پیغمبر تے اللہ دا کی نام ہویا، ابو بکر تے اللہ دا کی نام ہویا، عمر تے اللہ دا کی نام ہویا، عثمان تے اللہ دا کی نام ہویا، مولا علی تے اللہ دا کی نام ہویا، طلحہ تے اللہ دا کی نام ہویا، زبیر تے اللہ دا کی نام ہویا، سعد اور سعید تے اللہ دا کی نام ہویا، عبید الرحمن تے اللہ دا کی نام ہویا، عبد الرحمن تے اللہ دا کی نام ہویا، نبی دے خبیب تے اللہ دا کی نام ہویا، نبی دے بلال تے اللہ دا کی نام ہویا، نبی دی پاک سمیہ تے اللہ دا کی نام ہویا، نبی دی زنیرہ تے اللہ دا کی نام ہویا، آل یاسر تے اللہ دا کی نام ہویا، نبی دے سلمان تے اللہ دا کی نام ہویا، نبی دے خالد تے اللہ دا کی نام ہویا، حسنین کریمین تے اللہ دا کی نام ہویا، عبداللہ بن عمر تے اللہ دا کی نام ہویا، عبداللہ بن مسعود تے اللہ دا کی نام ہویا، میرے نبی دے کلمہ پڑھنے والوں عبداللہ بن عباس تے اللہ دا کی نام ہویا، خالد بن ولید تے اللہ دا کی نام ہویا، یزید بن ابو سفیان تے اللہ دا کی نام ہویا، ابو سفیان تے اللہ دا کی نام ہویا، حضرت ہند تے اللہ دا کی نام ہویا، میرے نبی دیاں پاک بیویاں ماں خدیجہ تے اللہ دا کی نام ہویا، ماں عائشہ تے اللہ دا کی نام ہویا، اماں حفصہ تے اللہ دا کی نام ہویا، اماں ماریہ تے اللہ دا کی نام ہویا، ماں زینب تے اللہ دا کی نام ہویا، ماں جویریہ تے اللہ دا کی نام ہویا، ماں زینب بنت جحش تے اللہ دا انعام ہویا، سلمہ تے اللہ دا کی نام ہویا، نبی دی صفیہ تے اللہ دا کی نام ہویا، نبی پاک دیاں 4 بیٹیاں وڈی بیٹی زینب تے اللہ دا کی نام ہویا، رقیہ تے اللہ دا کی نام ہویا، کلثوم تے اللہ دا کی نام ہویا، فاطمہ تے اللہ دا کی نام ہویا، نبی دے ابراہیم طیب قاسم طاہر آپ دے 3 پتران تے اللہ دا کی نام ہویا، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں انعام والے لوگ کون نے؟ فرمایا گا نغم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا، بدریاں تے اللہ دا کی نام ہویا، احد والیاں تے اللہ دا کی نام ہویا، صلح حدیبیہ والیاں تے اللہ دا کی نام ہویا، تبوک والیاں تے اللہ دا کی نام ہویا، خدا دی قسم خندق والیاں تے خیبر والیاں تے اللہ دا کی نام ہویا۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ نعرہ تکبیر، عظمت صحابہ، شان صحابہ، شان ابو بکر صدیق، شان فاروق اعظم، شان عثمان غنی، شان علی حیدر کرار۔ نبی دے ہر یار دی خوشبو وکھری ہے، ہر یار دی خوشبو، پر ابو بکر تیرا جوڑ ہی کوئی نہیں، ابو بکر تیرا جوڑ، اللہ دی زمین تے سب نالوں اعلیٰ مخلوق انسان ہے، اچھی بولو جی، اعلیٰ مخلوق انسانوں بولو، اعلیٰ مخلوق سبحان اللہ دی یسرا بی عبدہ، پاک او ذات جڑی راتوں رات اپنے نور نو اور سمم بکمن نور نہیں ہون تے کرتے نور ہی کر دے آئے نے۔ اب ادھا معنی کی ہے جی، اللہ واسطے بول، اللہ دی توحید واسطے بولنا ہے، اب ادھا معنی کی ہے اپنے بندے نو ویکھو جی آندے نے ساڑھے ارگا ہے نا بھی نا، یا صاحب الجمال یا سید البشر من وجہک المنیر لقد نبر القمر لا یمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ خدا دی قسم حضرت علامہ شہید فرما گئے اللہ بڑے گناہ گاراں پر ساڑھے نامہ مال اندر ایک نیکی ہے، تیری ذات نال کدی کسے نو شریک بنایا
جنہوں اللہ زبان دیتی ہے بول شریک بنایا اللہ اسی طرح مخلوق وچوں تیرے محبوب نال بھی کدی کسی نو شریک بنایا اللہ سونا تیری بات نال کسی نو شریک بنایا اللہ تیرے محبوب دی بات نال کسی نو شریک بنایا اسی آنے ہاں ذات بھی آخری تے بات بھی ذات بھی اچھی تے بات بھی اور جڑا ذات دا مقابلہ کرواوے وہ بھی لانتی ہے تے جڑا بات دا مقابلہ کرواوے وہ بھی جڑا ذات دا انکار کرے وہ بھی مومن نہیں تے جڑا بات دا انکار کرے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم جڑا دلوں نہ منے نبی دا فیصلہ او مومن تے جڑا فٹ کر کے کہے ابا نہیں ماندا امی نہیں ماندی مولوی نہیں ماندا چلو گل دور چلی جائے گی توجہ کریو پاک او ذات جڑی راتوں رات اپنے بندے نو انج کرو فرشتہ ذرا وقت چ پے جے لکھنا کی انہیں انج کی کیتا ہے او بزرگاں نہ بولن جوان بولن اپنے بندے نو اوے ویکھو اپنے ارگا کہندے بھابی ہوئے نہ بھئی انا سید ولد آدم دنیا تے بھی نبی سردار ہے ساری انسانیت دا تے آخرت اندر بھی جے کمیں فرشتیاں دا نور تے نبی دی گستاخی ہے اچھی بول کی دی گستاخی ہے کیونکہ جتھے جبریل دیاں بریکاں لگ گئیاں نے جبریل نے سوڑیا بس ایتھوں اگے میں جانا ایتھوں اگے کون جائے گا انسان اچھی بول انسان کون جائے گا اللہ واسطے انسان بول اللہ نے تینوں اپنا نائب بنایا ہے خلیفہ بنایا ہے شیطان نو آکھیا سجدہ کر نہیں کیتا اللہ دشمن بنا لے رب واسطے بول ایتھوں اگے کون جائے گا نہیں کون جائے گا جی فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ہائے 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 لقد خلقنا الانسان فی بھئی ذات دے اعتبار نال نبی پاک بشر نے شان دے اعتبار نال سید البشر نے ذات دے اعتبار نال نبی بشر تے شان دے اعتبار نال فرمایا نون والقلم وما یسطرون ما قلت بنعمت ربك بمجنون وإن لك لقدرا غير ممنون وإنك لعلى خلق عظيم نعرہ تکبیر حق علماء اہل حدیث خطیب ایشیا قاری عبداللہ فیض صاحب فیصلہ بادی زندہ باد حضرت مولانا قاری ابو بکر اللہ قاری صاحب دی قبر نو جنت دا ٹکڑا بنا دے اچھی کہو آمین ساڈا ایمان ہے محبوبہ تیر تو اونچی ذات ہے تے صرف اللہ دی تیر تو اونچی بات ہے تے وہ بھی صرف کیوں جی شان وکھرا آمینہ دے لو جی تکلف ہو کرے جندہ ایمان کے فاطمہ دا بابا ساری کائنات رانو اللہ نے سونا بنائے بزرگاں نو چھٹیے تے گونگیاں نو اللہ والوں چھٹیے جوانوں ذرا سچا چونکے بول لیں شان وکھرا آمینہ دے نا جوانا شرم کر چٹیاں داڑیاں لے بول دینے تینو نعرے عمران خان دے مارن لگیاں حیا نہ آوے
تینوں بابے واسطے بولن لگیاں حیا نہ آوے زرداری واسطے بولن لگیاں شرم نہ آوے نواز شریف لئی گانا کڈن لئی بولن لگیاں تینوں حیا نہ آوے فاطمہ دے بابے واسطے بولن لگیاں تینوں شرم آندی ہے جڑا راتاں نوں اٹھ اٹھ کے تیرے واسطے اللہ کولوں جہنم تو پناہ منگدا رہیا تیرے واسطے جنت دا سوال کردا رہیا قیامت والے دن وی جڑی ایک زبان ہوئے گی جڑی آکھے گی رب امتی او فاطمہ دے بابے دی او بڑے جندہ دل کر دے قیامت نو نبی پاک دے ہتھوں ہو دے کو سر پیڑے شان وکھرا آمینہ دے نہیں بولے جے بھی کئی بخیل چہرے نظر آ رہے نے شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے لال دا گود وچ چکیا حلیمہ او سنو سونا کوئی نہیں وہ سونا کوئی نہیں سونا کوئی نہیں جگ جو کچھ دے نال دا شان وکھرا آمینہ دے تلے پہ گئے اگلا جملہ تاتو سنانے سارے پڑھو شان وکھرا آمین اوہ فرینڈ سیٹ تے بے کے چپ بیٹھے ہو شان وکھرا آمینہ دے لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں میں تے نوکر ہاں نبی دی آل دا اور بابیوں پلیکھے دور کر دیو من کرو ہون کرو نجدیو آندنے ماندے نہیں اور جویں اسی ماننے اللہ دی عزت دی قسم اللہ دی زمین تے ہور کوئی ماندا اچھی بول اسی ذات بھی ماننے تے بات بھی صرف نعرے نہیں مار دے ہیں ذرا محبت نہ جڑا نبی دی آل دا نوکر رل کے ایک بری سجا چوک کے زیارت کراؤ میں تے نوکر ہاں نبی دی سجے کھبے دھیان مارے ہو ویکھیو کوئی ناسبی نہ بیٹھا ہے ناسی رافضی نہ ناسبی اہل بیت دے بھی غلام اصحاب دے بھی غلام میں تے نوکر ہاں نبی دی اور رب دنائی رب دیا ملنگا پڑھ لے میں تے نوکر ہاں نبی دی آل دا تے صدیق نو پونکن والے نو اے نوٹ کر لینا چاہیے دے صدیق تے بڑیاں شانہ والا صدیق تے بڑیاں اوہ جوڑ کوئی نہیں نبی دے بانگ بلال دا جوڑ کوئی نہیں نبی دے حبشی بلال دا اور جملہ سنیو تو میرا عقیدہ نوٹ کر کے لے جانا اطاعت اللہ دینال اس دے حبیب دی اطیع اللہ و اطیع الرسول ولا تبتلوا اعمالکم اطاعت اللہ دینال اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں عقیدہ کوئی نہیں وہاں بیاں دینا کیوں جی عقیدہ کوئی نہیں وہاں اور صرف جھوٹا دعویٰ نہیں ہے تے سکا دعویٰ بھی نہیں ہے سچا دعویٰ ہے نہیں تے جمعی اسی سینے تھے ہاتھ مار کے کہنے ہیں لیاؤ پیغمبر دا کو فرمان جے انکار کریے بشری تقاضے دے مطابق عمل اندر کمی ہو سکتی ہے پر نبی دی کوئی ایک حدیث جنہوں بھی ایک کیسی کہیے بھی میں نہیں ماندا
او بھابی کہنا تے دور میں مسلمان کہلوان دا بھی حق رکھدا بے شک ہے پھر مننا پینا بھائیو عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا عقیدہ کوئی نہیں وہابیاں دے اللہ دی قسم اسی مصطفیٰ دی ذات نال بھی کدی کسی نو بھائی وال نہیں بنایا تے مصطفیٰ دی بات نال بھی کدی کسی نو بھائی وال بنایا انکار کرنا تے دور اسی کدی ڈنڈی بھی نہیں ماری سانو پتہ ڈنڈے پینے نے سانو پتہ ہے ڈنڈے پینے نے جتے آمینہ دے لال دا فرمان ہوئے اللہ دا قرآن ہوئے اتھے تورات زبور انجیل بھی پڑھی جا سکتی تے باقی شامہ کدھر گئیاں بھئی لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین عمر نو آکھیا نبی پاک نے تے نالے کی آکھیا عمر تو تے تورات پہ پڑھنا ہے میرے زمانے چ صاحب تورات موسیٰ بھی آ جائے جب تک میرے پیچھے نہیں چلے گا جنت جا سکتا پھر کہنا پینے شان وکھرا آمینہ دے آخری بری پڑھ دو اللہ دیو ملنگو شان وکھرا آمین تھکتے نہیں جگے ہاں تو آنو کی لگنا ہے تُسی کہا تو تکنا ہے بھئی چلو آخری 10 منٹ ماشاءاللہ توجہ نال دھیان میرے وال میں دسن لگا ابو بکر کون ہے ابو بکر اچھی بول رہا توجہ نال ابو بکر ابو بکر نو جتھے ویکھیں گا ابو بکر پہلا ہے بے شک اچھی بول ابو بکر نہیں بولیا ابو بکر یہ 10 منٹ آکھے نے تے جنمن 10 منٹ ہی ہون گے انشاءاللہ ہاں ابو بکر پھر بول ابو بکر جی ہاں جتھے دھیان مارے ابو بکر پہلا ہے اس واسطے میں گلی گلی نگر نگر کہنا پھرنا کہ شان اصحاب نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی بات تو میں نہ آنا لوگو کون ابو بکر نبی دے بچپن دا یار ابو بکر نبی دے لڑکپن دا یار ابو بکر نبی دی جوانی دا یار ابو بکر نبی دے بڑھاپے دا ساتھی ابو بکر نبی دے بازار دا یار ابو بکر نبی دے غار دا یار ابو بکر نبی دے مزار دا یار ابو بکر میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو جنہیں بغیر دلیل تو سب تو پہلے کلمہ پڑھیا ابو بکر جنہوں اللہ دی توحید واسطے مکے دے سین اندر چمڑے دیاں جتیاں نال ماریا گیا اندہ نام ابو بکر جندہ چہرہ لہو لوہان ہو گیا اللہ دی توحید پیچھے اندہ نام ابو بکر مکے دے چونک اندر اچھی آواز نال قرآن پڑھنے والا ابو بکر جندے گھر دے اندر نبی پاک آئے نے تے آکے آکھیا ابو بکر اللہ تیرا نام لے کے آکھے ابو بکر نو نال مدینے لے جا ہجرت دا ڈر آگے کائنات دے اندر زندگی گزارنے والو جندہ نام اللہ تو جندہ نام اللہ عرشہ تو میرے محبوب نو حکم دے ذریعے بھیجے اندہ نام ابو بکر جندی بیٹی اسماء اپنی چنی نو پھاڑ کے اپنی چادر نو پھاڑ کے اپنے دوپٹے نو پھاڑ کے نبی دا سامان بننے اندہ نام ابو بکر او مسلمانوں نبی دے سجے ابو بکر نبی دے کھبے ابو بکر نبی دے اگے ابو بکر نبی دے پیچھے ابو بکر کی پیا کرنے فرمایا سونیا جدوں تیر اگے آوے تے اگے ابو بکر سجے آوے سجے ابو بکر کھبے آوے کھبے ابو بکر پیچھے آوے پیچھے ابو بکر میرے نبی غار تے چڑھے نے اے مسلمانوں اللہ تو انو غارے سور بھی کھاوے تے ذرا جا کے ویکھے ہو 1.5 کلومیٹر دی چڑھائی ہے کنے کلومیٹر اچھی بول چڑھائی ہے پوڑیاں دا نام و نشان بھی کوئی نہیں آج بھی کوئی نہیں چنگا پڑا جوان 2.5 4 گھنٹے لگ جاندے نے تے جدو واپس آنے نا تے کئی دن پھر کھلیاں بھی جاندیاں
اسی حرم چ بیٹھے ہاں، حرم دے نائب مفتی شیخ ہندوستان دے بہت بڑے شیخ وسیع اللہ صاحب، انہوں نے پوچھا حضرت اللہ دے نبی 40 بندیاں دی طاقت ہے، ابو بکر 2 سال عمر دا فرق ہے، تھکنا تے ابو بکر نو چاہیے دے، اللہ دے نبی کے میں تھک گئے؟ فرمایا پتر نبی تھکیا نہیں، اللہ نے تھکا دیتا ہے تے ابو بکر نو خدمت دا موقع عطا دیتا ہے۔ ہاں جی، نبی تھکیا نہیں، اللہ تھکا دیتا ہے، ابو بکر دے موڈیاں تے چڑھا دیتا ہے تے ابو بکر دی گود وچ سلا دیتا ہے۔ ماشاءاللہ، نعرہ تکبیر۔ شیر اسلام حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالی، صرف 5 منٹ رہ گئے نے، دھیان نال توجہ۔ ابو بکر صدیق نبی پاک نو کہہ رہے نے سونیا اینا نیویں ہو کے ویکھیا، توجہ کریو تے آپاں پھڑے جانے۔ فرمایا سونیا گھبرا نہ، ایک تو دوجا میں تے تیجا ساڈے نال کون ہے؟ اللہ نے بولے ہو کون ہے؟ اللہ فرماندے نے کلا تنصروہ فقد نصرہ اللہ اذا خرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار۔ میرے نبی پاک دے نال ہجرت کرنے والا ابو بکر، اپنے گھر دا سارا سامان نبی دے قدماں چ رکھن والا ابو بکر، جن دے بارے میرے نبی نے فرمایا افضل بعد الانبیاء ابو بکر، نبیاں تو بعد سب نالوں اعلیٰ ابو بکر۔ سارے دروازے مسجد دے بند، جندہ دروازہ بند نہیں کرنا ان دا نام ابو بکر۔ نبی دی زندگی جمعرات دی عشاء پڑھان والا، جمعے دیاں 5 پڑھان والا، ہفتے اتوار دیاں 5 پڑھان والا، سوار دی فجر پڑھان والا ابو بکر۔ نبی دی وفات تو بعد سب تو پہلے نبی دے ماتھے نو چمن والا ابو بکر، نبی دی تدفین دا مسئلہ حل کرن والا ابو بکر۔ اور مسلمانوں نبی دے مسلح دا وارث ابو بکر، نبی دے منبر دا وارث ابو بکر، نبی دا جانشین بنیا ابو بکر، جندے تے انصار بھی متفق ابو بکر، جندے تے مہاجر بھی متفق ابو بکر، جندے تے اہل بیت بھی متفق ابو بکر، جندے تے یار بھی متفق ابو بکر، جندے پیچھے علی نمازاں پڑھیاں، عباس نمازاں پڑھیاں، فضل بن عباس پڑھیاں ابو بکر، فاطمہ بی بی دا جنازہ پڑھان والا ابو بکر، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، جنگ یمامہ، جنگ یمامہ، جنگ یمامہ، مسلمہ دی گردن اڑوان والا ابو بکر، 11 لاکھ مربع میل تے حکومت کرنے والا مسلمانہ دا پہلا حکمران ابو بکر۔ میرے نبی کریم علیہ السلام دے یار عمر کہندے نے ابو بکر اللہ دے نبی ٹر گئے نے، لشکر اسامہ روک لو، امت نو دلاسا دین والا ابو بکر، لشکر اسامہ روانہ کرنے والا ابو بکر، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، منکرین زکاة دے خلاف جنگ لڑنے والا ابو بکر۔ ہائے میرے نبی دی وفات تو بعد جدو ابو بکر دنیا تو گئے نے، اماں جی رو رہیاں نے۔ کون رو رہیاں نے؟ ایسا کیوں رونی ہے؟ تینوں نہیں پتا محبوب نال ملاقات دا ٹائم آ گیا ہے؟ جی ابو جی پتہ ہے رونی اس گلوں 11 لاکھ مربع میل دا حکمران جا رہے ہیں، نبی دا یار غار جا رہے ہیں، ہم راز نبوت جا رہے ہیں، پر گھر وچ کفن دا کپڑا بھی موجود ہے۔ بیٹا رون والی گل کوئی نہیں، جیوندیاں نو نویں کپڑیاں دی لوڑ ہوندی ہے۔ اے چھوٹا جہا گھر ہے میرا، بچیوں کچھ نہیں بنا کے دے سکیا، اے ویچ کے نا بیت المال چ جمع کرا دیو۔ کیوں؟ میں 2 سال ایک مزدور دے برابر وظیفہ لیندا رہا، اللہ سوال ہی نہ کر لے۔ آندے نے ڈاکہ مارے، اللہ دے نبی آندے نے عائشہ لے آ، صحیح مسلم دی حدیث ہے، میں لکھ دیاں ابو بکر دا نا لکھ دیا۔ مرو ابا بکر، صحیح مسلم۔ ایک واری نبی پاک نے بار بار آکھیا تے نبی پاک دیاں بیویاں ماں جی عائشہ نے 2-3 واری انکار کیتا، نہ سونیا ابو نرم دل دے مالک نے مسلح تے کھلوتا نہیں جائے گا کچھ ہو نہ جاوے۔ فرمایا نہ عائشہ نہ، باقی بیویاں بھی ترلا ماریا۔ اللہ دے نبی غصے چ آ گئے، فرمایا عائش
زمین تے مصطفیٰ پسند نہیں کردا، عرش بری تے خدا پسند نہیں کردا۔ مرو ابا بکر فلیسلی ڈاکا مارے کی اندہ کی مارے ڈاکا مارے کن دیتے وے او کالی زبان والے اللہ دے نبی کیڑا سونے چاندی دا محل چھاڑ کے چلے گئے نے جتھے ڈاکا مارے ہے جی بی بی دے باغ تے ڈاکا مارے ہے، ابو بکر نے مارے ہے تے پھر علی نے چھڑایا کیوں نہیں ڈاکا؟ ایک پاسے مشکل کشا تے حاجت روا، امیر المومنین ابو بکر تے چیف جسٹس علی، امیر المومنین عمر، چیف جسٹس علی، امیر المومنین عثمان تے چیف جسٹس 4 سال خلیفہ امیر المومنین سیدنا علی نے او پتران دا حق کیوں نہیں لے کے دیتا؟ پھر 6 مہینے حضرت حسن خود بھی آئے نے کیونکہ انہوں نے پتا سی بھی حق بندا، اچھی بول۔ او جن نے گھر بار سب دین تو لٹایا ہے، جن نے گھر بار سب دین تو لٹایا ہے، ان لکے میں باغ بی بی فاطمہ دا کھایا ہے۔ بندہ بان بندہ بان بندہ بان بھنگیے میں چبل نمار کار لے نبی دے صحابہ نال پیار۔ بے وفائیاں چنگیاں نہیں جڑا ابو بکر نو پہلا مند ہے، بلوچ صاحب آگے نے جاگن دا ثبوت دینا تے تمہیں ہاتھ چوکے کہو سبحان اللہ۔ صدیق دی صداقت دا اقرار کر لے، عمر بغادر جرار من لے، علی عثمان دا وی بان غبدار کر لے نبی دے صحابہ نال پیار۔ السلام علیکم ورحمۃ اللہ۔